اتنی مصیبتاں پریشانیاں جھیلن کو بعد میڈا میڈا رات رومن والے امام نے 5 پیدل حج کی اور پڑھو روایات بھی امام علیہ السلام سواری پہ سوار نہیں حج کرنا اتنی بڑی عبادت، عمرہ ایڈی بڑی عبادت، اللہ دے گھر تے چلنا ایڈی بڑی عبادت۔ امام علی زین العابدین علیہ السلام بلند صلی علی محمد کہ کرنا 5 پیدل حج، لیکن روایات جملے خدا شاہد ہے ایدہ کوئی حج تے اللہ دے گھر تے ٹرنا عبادت ہے۔ امام سواری تے نہ باوے نا، امام پیدل ود لکھا مورخین نے مدینہ تو لے کے مکہ ہر حج تے امام 20 دن پیدل چلے۔ اللہ اکبر۔ اور اتنے تک روایات حج ایڈی بڑی عبادت مومن ہیں اپنی قبر کو نورانی کر، یہ جڑا پیسہ لے سے یہ تے ولی ولی دے قریب کرے سے، یہ تے کوئی جناب زہرا دی دعا دا مستحق کرے سے، یہ تے کوئی جنت دی چوکھٹ داخل ہونے دا سبب بن سی۔ ہیں دیکھ کے فرمایا 5 بد مولا ای سفر تے کیا فرماوے نا اپنے نازک ہیں پیران دے وچ نالین اتارے نا، دیکھ کے فرمایا مالک تیرے گھر حاضری دیوان آندا پیاں حسین دا بچڑا تیری زمین تے پاکیزہ تلویاں آندا لین دے جو تے رب نال میں کو ایک دی محبت۔ اللہ اکبر۔ نشان مولا حسین علیہ السلام نے اپنی زندگی دے وچ 20 حج